الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبیب اللہ. محبت اور عقیدتنا سارے احباب دو چار بڑی پڑھئے. الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلا آلک وصحابک یا نعمت اللہ. الصلاة والسلام علیک یا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. اللہ تعالیٰ دی حمد و ثناء تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگ و بھائیو آج دے اس جمعۃ المبارک کی خوبصورت نشست اندر میں جناب دے سامنے قرآن پاک دے 15ویں پارے دی پہلی آیا مبارکہ دا ایک حصہ تلاوت کرنے دا شرف حاصل کی تھے. دعا ہے اللہ تعالیٰ حق بیانی دی توفیق عطا فرمائے اور تھانو مینو سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے ہوتے عمل کر کے زندگی گزارنے دی ہمت اور توفیق عنایت فرمائے.
حضرات گرامی آج دے جمعۃ المبارک دے اندر میں تھوڑے سامنے مسجد اقصی دے حوالے دے نال چند گزارشات عرض کرانگا کہ مسجد اقصی نو بنایا کنے اور مسجد اقصی بنی کیویں اور مسجد اقصی دا مقام کیے ایدی عظمت کیے رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس مسجد بارے وچ کی ارشاد فرمایا یہ آج دے جمعۃ المبارک کے اندر عرض کرانگا یہ مسجد اقصی ہوئے جدا تذکرہ اللہ تعالیٰ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا 15ویں پارے دے اندر اللہ رب العالمین نے اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے سفر معراج دا تذکرہ کر دیا ہویا اللہ کریم نے ارشاد فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا فرمایا پاک و ذات جن نے سیر کرائی اپنے خاص بندے نو من المسجد الحرام الى المسجد الاقصی فرمایا مسجد حرام تو اس سیر شروع ہوئی ہے اور اسی مسجد اقصی وال اپنے حبیب نو لے کے گئے اگے تذکرہ فرمایا اللہ تعالیٰ نے اس مسجد اقصی دا اللہ فرماندے اللذی بارکنا حولہ فرمایا اے مسجد اقصی اوے جدے آلے دوالے اساں برکتہ رکھیاں ہوئی ہیں مسجد اقصی ہوئے جدے ارد گرد اساں کی رکھیاں نہیں برکتہ کتھے مسجد اقصی دے اچھا ماشاءاللہ سمجھدار بزرگ تشریف فرماؤ اے فرماؤ برکت اس مسجد دے اندر ہے یا باہر ہے کی خیال ہے ویسے سارے یقیناً نہیں آکھو گے کہ برکت مسجد دے اندر ہے پر اے عجیب مسجد ہے وہی عجیب شان والی مسجد ہے اللہ فرماتا ہے مسجد اقصی اوے جدے اساں آلے دوالے برکتہ رکھیاں ارد گرد برکتہ رکھیاں انہوں دیکھنا ہے کہ مسجد اقصی دے ارد گرد آلے دوالے وہ برکتہ کی وہ برکتہ کیڑیاں نے جڑیاں اللہ تعالیٰ نے مسجد اقصی دے آلے دوالے رکھیاں تفسیر السراج المنیر دے اندر حضرت علامہ امام خطیب شربینی رحمت اللہ تعالیٰ علیہ اور امام فخر الدین رازی رحمت اللہ تعالیٰ علیہ تفسیر کبیر دے اندر اور تفسیر بغوی دے اندر امام بغوی رحمت اللہ تعالیٰ علیہ تفسیر کشاف دے اندر علامہ محمود زمکشری نے اور تفسیر خازن دے اندر امام خازن رحمت اللہ تعالیٰ علیہ اور تفسیر روح المعانی دے اندر حضرت علامہ سید محمود علوسی البغدادی رحمت اللہ علیہ اور تفسیر مدارک التنزیل دے اندر امام نصفی رحمت اللہ تعالیٰ علیہ اور تفسیر مظہری دے اندر قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ اور تفسیر قرطبی دے اندر امام قرطبی رحمت اللہ تعالیٰ علیہ انہا سارے مفسرین لکھیا فرماندے نے اللہ نے جڑا قرآن فرمایا نا کہ مسجد اقصی ہوئے جدے آلے دوالے اسا برکتہ رکھیاں نے فرماندے نے او جڑیاں آلے دوالے برکتہ رکھیاں نے اس تو مراد کیے فرماندے نے سماہو مبارکن لئنہو مقر الانبیاء ومحبت الملائکت والوحی ومنہو یحشر الناس یوم القیامہ او کما قال فرماندے نے ایدہ نا اس وجہ تو برکتہ والا رکھیا گیا ہے کیونکہ مسجد اقصی دے آلے دوالے اللہ دے نبیاں دیاں قبران اللہ دے نبیاں دیاں قبران اللہ دے نبیاں دے بینے دیاں جگہ نے جتھے اللہ دے نبی قیام فرما دے رہے فرماندے نے وَمَحْبَتُ الْمَلَائِكَ تے اے او جگہ نے جتھے اللہ دے فرشتے بھی آکے حاضریاں دے رہے
والوحی فرماندے نے تے فرشتہ جناب جبریل اتھے لے کے وحی بھی اللہ دے نبیان دی بارگاہ چاندہ رہا ہے وَمِنْهُ يُحْشَرُ النَّاسِ فرماندے نے اے او جگہ ہے جتھے قیامت والے دن اللہ نے سارے لوکانوں اکٹھیاں کرنا ہے اچھا اے دے بارے دو قول نے جی ایک اے ویکے اے میدان ہوئے گا فلسطین دا علاقہ ہوئے گا جتھے قیامت والے دن اکٹھیاں کرنا ہے اور دوسری روایت ہے کہ میدان عرفات بھی اکٹھیاں کیتا جائے گا اے دو اقوال موجود نے تھوڑی جی تصحیح کر دی تھی تاکہ کسی بندے نے او قول سنیا ہوئے تھے آکھے نہ بھئی ہے کی ہویا تے او کی ہویا اے دونوں قول موجود برحال مفسرین کرام فرماندے نے اس وجہ تو کیا گیا کہ مسجد اقصی ہوئے جیدے آلے دوالے برکتہ رکھیاں نے اس تو مراد ہوئے کہ مسجد اقصی دے آلے دوالے اللہ دے نبیاں دیاں قبران ہیں میں کیا یار جتھے بنی اسرائیل دے نبیاں دیاں قبران ہون او تے حاجی صاحب ہو گئے جگہ برکت علی جتھے بنی اسرائیل دے نبی لیٹے نے یا جتھے بنی اسرائیل دے نبی بیٹھے نے او جگہ تے ہو گئی برکت علی تو میں کہا جتھے امام الانبیاء لیٹے ہوئے جتھے سرکار لیٹے ہوئے اس جگہ دی کیا عظمت کیا شان ہوئے گی حضرات گرامی مسجد اقصی دے حوالے نال آج تو آڑے سامنے کچھ گزارشات پیش کر رہی ہیں تفسیر روح البیان دے اندر جلد نمبر صفحہ نمبر 327 اور سپارہ نمبر 22 اس دے اندر امام اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھیا فرمانے دور سی حضرت سیدنا داؤد علی نبینا علیہ السلام کنہ دا دور سی بولیے اللہ دے نبیان دا ذکر کرنا عبادت نہ لو ہے کوری حضرت داؤد علیہ نبینا علیہ السلام حضرت داؤد علیہ السلام دا دور سی اس دور دے اندر ایک وبا پھیل گئی طاعون دی بیماری اور ایک طاعون دی جدو بیماری آئی تو ایدے نال بڑے سارے لوگ فوت ہو بہت دنیا فوت ہو اللہ تعالیٰ دے نبی حضرت داؤد علیہ السلام نے اللہ دی بارگاہ چز کی تھی یا اللہ بڑی دنیا ٹوڑ گئی ان مہربانی فرما دے یا اللہ بڑی دنیا ٹوڑ گئی بڑی دنیا فوت ہو گئی یا اللہ ان مہربانی کر دے اللہ تعالیٰ نے حضرت داؤد علیہ السلام دی دعا نو قبول فرمایا اور طاعون دی بیماری چلی گئی تو اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام نے فرمایا او لوکو اللہ نے مہربانی کی تھی جے اے بیماری چلی گئی ہے آؤ ہاں ایتھے اللہ دا ایک گھر بنائیے گھر بنائی بنیاد رکھیے مسجد بنانی شروع کر دیتی اللہ دے نبی حضرت سیدنا داؤد علیہ نبینا علیہ السلام نے او دیاں جدو دیواراں ہو گیا نا جی کندیاں دے برابر اللہ دے نبی نے ان کو تھے دیواراں تک جدو کندیاں دے برابر ہو گیا تھے اللہ تعالیٰ نے پھر حکم فرمایا اے میرے نبی اساں اس جگہ دا نام رکھ دیتا ہے بیت المقدس کی نام رکھ دیتا جی بیت المقدس فرمایا اس جگہ دے اٹھے اللہ دے نبی بھی آن کرنگے تے بڑے بڑے پاک بندے بھی اس گھر والا آن کرنگے اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام نے مسجد نو بنانا شروع کیتا حضرت داؤد علیہ السلام دا آخری وقت آ گیا داؤد علیہ السلام آپ نے حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ لکھ دیں آپ دے بیٹے حضرت سیدنا سلیمان علیہ نبینا علیہ السلام آپ نو حضرت داؤد علیہ السلام نے فرمایا بیٹا میرا آگیا آخری وقت میں اللہ دا گھر بنانا شروع کیتا سی یہ اجے پایا تکمیل تک نہیں پہنچیا تے بیٹا میری تینوے وسیعت ہی اس گھر نو مکمل ہن تو کرنا ہے انہوں مکمل تو کرنا جی ٹھیک حضرت سیدنا سلیمان علیہ نبینا علیہ السلام دا وصال با کمال ہویا حضرت سلیمان علیہ السلام حضرت داؤد علیہ السلام دا وصال ہویا تھے 140 سال عمر سی اللہ دے نبی جدو داؤد علیہ السلام دا وصال ہویا کنی عمر جی
140 سال حضرت داؤد علیہ السلام تو جدو حضرت داؤد علیہ السلام دا وصال ہویا ہے اس ٹائم حضرت سلیمان علیہ السلام دی عمر سی صرف 13 سال کتنے سال جی 13 سال اللہ دے نبی داؤد علیہ السلام اللہ دے نبی بھی سن اور بادشاہ وقت بھی سن بادشاہ بھی سن اور نبی پاک دا فرمانے فرمایا تو آڑے تو پہلے جڑے نبی آئے نا سرکار فرمانے نے بنی اسرائیل دے جتنے نبی آئے نا فرمایا او دو سیاست بھی نبی خود کر دے ان سے یہ پقیدہ ایک شعبہ سی حضرت سلیمان علیہ السلام دی عمر مبارک سی جی 13 سال حضرت سیدنا سلیمان علیہ السلام جدو تخت حکومت سنبھالیا تو آپ نے پھر جنات نو بلایا جنہ نو اکٹھیاں کی تھا جن جدو آپ دے سامنے اللہ فرما دے اساں سلیمان نبی دے تابع کر دیتے جن بھی بندے بھی تے ہواواں بھی یہ اللہ دے نبی نو اللہ نے طاقتاں عطا فرمائیاں سلیمان علیہ السلام نے جنہ نو بلایا جن آئے آپ نے فرمایا بھائی میرا دل ہے اے جڑا ساڑا شہر ہے نا اس شہر نو ایک باری نوے سرے پھر تعمیر کریے شہر نو نوے سرے تعمیر کریے جی حضور ٹھیک ہے آپ نے فرمایا ساڑھے جننے لوگ نے نا تو ساڑھے نے 12 قبیلے تو اساں ہر قبیلے دا ایک محلہ بنانا ہے 12 محلے اسی بناوان گے سلیمان علیہ السلام نے وہ محلے بنائے لوگ اپنے اپنے محلیاں میں آباد ہو گئے تو اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فرمایا لو بھائی کار سارے اندے بن گئے منو میرے ابا جی نے جڑی وصیت فرمائی سی نا پتر اے مسجد شروع میں کی سی کمپلیٹ تو کرنی تو فرمایا بھائی یہ مسجد بنانی جناب حکم ہوئے آپ نے جنہ نو فرمایا منو کچھ جن ایسے چاہی دینے جڑے پہاڑاں نو کٹ کے تے پہاڑاں وچوں سنگے مرمر کٹ کے لے ہوں سنگے مرمر کٹ کٹ کے لے ہوں ایک جنہ دی ٹولی ہے آکھن لگے یا نبی اللہ ایک کام اسی کران پھر آپ نے فرمایا منو ایک جنہ دی ایسی ٹولی چاہی دیئے جڑے جن جا کے سمندرہ میں غوطہ زن ہون تے وچوں موتی کٹ کے لے ہوں لؤلؤ اور مرجان اس سمندرہ بھی چکڑ کے لے ہون ایک جنہ دی ٹولی ہے آکھن لگی یا نبی اللہ اسی لے آوان گے جنات چلے گئے پتھر لینا آستے بھی موتی لینا آستے بھی یہ آپ نے فرمایا موتی منو نکے نکے نہیں چاہی دے وڈے وڈے موتی چاہی دے حضور کڈے فرمایا جدہ وڈا شتر مرد دا انڈا ہونا نا ایڈے دے موتی چاہی دے انہاں کہا جی ٹھیک ہے یا نبی اللہ سے جنات چلے گئے حضرت سلیمان علیہ السلام نے فرمایا منو آب نوس دی لکڑی چاہی دی حضور او دا کی کرنا ہے فرمایا او دیاں کنڈیاں بنانیاں جڑیاں دروازے میں چسا کنڈیاں لانیاں وہ آبنوس دی لکڑی نہیں لگن جی ٹھیک ہے تے آپ نے فرمایا منو سونا تے چاندی بھی چاہی دا حضور او کی کرنا ہے فرمایا تھلے فرش لانا ہے اللہ دا نبی سی نا جی ہاں جی اللہ دے نبی سن تفسیر روح البیان دے اندر سپارہ نمبر 22 تسی اٹھا کے ذرا دیکھو جا کے روح البیان کڑ کے کمال علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ نے لکھیا صفحہ نمبر 328 ہوتے اس بات میں درج کیتا آپ نے فرمایا ایک زمین تے سونے دی لانی ہے ایک چاندی دی لانی ہے فرش مسجد دا بن مسجد دا فرش تیار ہوں اللہ اکبر لو جی جنات گئے جو اللہ دے نبی نے فرمایا سی نا وہ جنات اکٹھا کر کے لے آکے نا ٹھیر لا دیتا لو جی اللہ دے نبی آگئے نے ہون حکم دیو کی میں کرنا ہے اللہ دے نبی جناب سیدنا سلیمان علیہ السلام نے مسجد رو بنایا جدو نیاں مکمل ہو گئی اللہ دے نبی نے فرمایا ہون اسم مسجد دے دروازے رکھنے نے یا نبی اللہ مسجد دے دروازے کنے رکھنے نے فرمایا مسجد دے دروازے رکھیں گے 4 کنے دروازے 4 دروازے مسجد رکھ دیتے حضور دروازے دا نام کیے آپ نے فرمایا ایک دروازے دا نام ہے باب داؤد اے دوسرے دروازے دا نام ہے باب توبہ اے تیسرے دروازے دا نام ہے باب رحمت تے چوتھے دروازے دا نام جناب کی رکھیا جے فرمایا چوتھے دروازے دا نام رکھیا باب نبی العربی میرے تے تواڈے آقا دے نام تے دروازے دا نام رکھیا
اللہ اکبر. اچھا انہیں بھی دس دیا ایک گل ہے کنی دیر پہلے دی تفسیر روح البیان کے علامہ اسماعیل حقی رحمت اللہ لکھیا اے میرے نبی دی ولادت تو 1800 سال پہلے مسجد بنی ہے. اللہ دے نبی سیدنا سلیمان علی نبینا علیہ السلام نے جب مسجد اقصی تعمیر فرما دی تھی حضرت علامہ اسماعیل حقی فرمانے نے مسجد جب بن گئی فرمانے نے مسجد دنوں تے چمک دی ہوئی سی پر جب رات پہنی سی جب چند دیا شواواں پہنی سن آپ فرمانے نے رات دے ویلے دی مسجد انج چمک دی سی جویں 14ویں رات دا چند آسماناں تے چمک دا حضرت سیدنا سلیمان علیہ السلام آپ نے مسجد کے اندر کندیلاں بھی لوائیاں. کی لوائیاں جی؟ ماشاءاللہ ساڑھی مسیطیں بھی لگی ہے لیکن لگی ہے چھوٹی ہے اجے وڈی ساری کندیل ہونی چاہیے دی. ہن میں دسن لگا بھی جڑی حضرت سلیمان علیہ السلام نے کندیل لوائی ہے کیسی سی. علامہ اسماعیل علماء نے لکھیا فرماندے نے کندیل مسجد دے اندر جڑی اللہ دے نبی سیدنا سلیمان علیہ السلام نے لوائی آندے نے او دی روشنی اتنی دور تک جاندی سی کہ 3 میل تک او دی روشنی جاندی سی. ایڈی بڑی کندیل اللہ دے نبی سیدنا سلیمان علیہ السلام نے لگوائی. گرامی قدر حضرات اللہ دے نبی سلیمان علیہ السلام مسجد بنوا دیتی. پھر ایک وقت آیا جب اللہ دے نبی سلیمان علیہ السلام دا وصال پاک کمال ہویا زندگی گزر دی گئی بنی اسرائیل بھی اپنی زندگی بسر کر دے رہے. پھر ایک ویلا ایسا آیا جب انہاں بنی اسرائیلیاں نے اپنے رب دے احکامات دی نافرمانی شروع کر دیتی. جب اللہ دے حکماں دی نافرمانی کی ہے نا کہ یاد رکھیں رب تعالیٰ دی پکڑ بھی بڑی ٹاڑی ہوئی ہے. او بنی اسرائیلی جنہ واسطے آسمانہ تو من تے سلوہ اتر دا رہا جنہ دی خاطر اللہ تعالیٰ نے بڑیاں نعمتاں عطا فرمائیاں. جب بنی اسرائیلیاں نے اللہ دے نبیاں دی نافرمانی کی تھی اللہ دے احکامات دی جدو نافرمانی کی تھی پھر ایک بادشاہ سی کافر بادشاہ جدا نام سی بخت نصر جنہوں ساڑے زبان چاندے بخت نصر اصل لفظ بخت نصر اے بادشاہ نو اللہ نے انہا بنی اسرائیلیاں دے ایک عذاب بنا کے نازل کیتا. اس بخت نصر نے آکے بیت المقدس اس شہر دی اٹ دے نال اٹ بجا کے رکھ چھڑی لوکاں نو قتل شروع کر دیتا کرنا. گرامی قدر حضرات اے بیت المقدس نو انہاں نے اس بخت نصر بادشاہ دے لشکر میں آکے تباہ و برباد کر دیتا. مسجد اقصی دیا اٹھاں پٹھ کے لے گئے مسجد اقصی دیا کندیلاں اتار کے لے گئے موتی تے مرجان تے لؤلؤ اتار کے لے گئے سونا چاندی کڈ کے لے گئے. گرامی قدر حضرات تفسیر روح البیان وچ علامہ اسماعیل حقی فرماندے او قوم جن نے اللہ دے نبی دی نافرمانی کیتی تے رب دے حکماں دی نافرمانی کیتی اللہ نے بخت نصر جیسا بادشاہ بھیج کے انہاں دے جرماں دی سزا دے دیتی کہ مسجد اقصی 70 سال دا عرصہ غیر آباد پئی رہی اجڑی رہی مسجد کے اندر کوئی بندہ نہیں آندا. پھر ایک وقت ایسا آیا پھر کچھ بنی اسرائیلیاں نے مسجد اقصی نو تعمیر کیتا. وقت گزردا رہا سال 2 سال 10 سال 20 سال 50 سال عرصہ بیتدا رہا. تیرے تے میرے لجپال مدنی کریم علیہ السلام تشریف لے کے آئے. پھر اے میرے آقا دی زندگی دندر او رات بھی آئی جدوں میرے نبی دی بارگاہ دندر جناب جبریل آئے آقا کریم علیہ السلام نو نال لیا قرآن کے سوار کروایا کہ لے کے مسجد اقصی ول گئے. جدوں میرے آقا مسجد اقصی دے دروازے پہ پہنچے تمام محدثین مفسرین نے لکھیا آنے مسجد اقصی دے چار دروازے تے میرے نبی پہنچے میرا کہ مسجد اقصی دے اندر حضرت آدم تو لے کے جناب عیسیٰ نبی تک سارے نبی رسول پیغمبر موجود سن. جدوں میرے نبی کی سواری مسجد اقصی کے دروازے پہ آئی ہے آدم علیہ السلام نے فرمایا اے نبی اور رسولوں جلدی کرو صفا سیدھیاں کر لو امام الانبیاء تشریف لے آئے.
امام الانبیاء تشریف لے آئے نے گرامی قدر حضرات میرے نبی مسجد اقصی دے اندر تشریف لے گئے جا کے میرے نبی نے نبیوں نے نماز پڑھائی اس کے بعد نبیوں نے خطبے دیتے پھر میرے نبی نے بھی خطبہ ارشاد فرمایا پھر آقا کریم آسمانہ دی طرف چلے گئے پھر واپس مکہ پاک دے اندر آ گئے جدوں میرے نبی نے مسجد اقصی دے اندر جا کے نماز پڑھی کہ اے مسجد مسلماناں دیاں اکھاں واسطے ایک سکون دا سبب بن گیا مسلمانہ واسطے بھی عظیم مقام بن گیا کیونکہ اے مسجد ہوئے جس مسجد اندر تیرے تے میرے کریم آقا نے نبیوں نے جماعت کرائی نبیوں نے پیچھے کھڑیا ہو کے نماز پڑھی گرامی قدر حضرات پھر وقت گزردا رہا وقت بیتدا رہا پھر ایک وقت ایسا آیا جدوں تیرے تے میرے کریم نبی علیہ السلام کا وصال با کمال ہویا آقا کریم تو بعد دور آیا سیدنا صدیق اکبر دا پھر انہاں تو بعد دور آیا سیدنا فاروق اعظم دا اس وقت مسجد اقصی میرے آقا دے دور تو پہلے تو لے کے حضرت عمر فاروق دے دور تک مسجد عیسائیہ دے قبضے دے اندر سی گرامی قدر حضرات جدوں دور آیا سیدنا فاروق اعظم نے حضرت سیدنا ابو عبیدہ بن جراح تے سیدنا خالد ابن ولید نو مختلف علاقیاں وچ بھیجیا جنگ کرنے واسطے خالد بن ولید تے جناب ابو عبیدہ بن جراح مختلف علاقیاں وچ جنگ کردے رہے نبی دے یار جتھے بھی گئے نے اللہ نے انہاں نوں فتح ہی فتح عطا فرما چھڑی حضرت فاروق اعظم دا دور خلافت فتوحات دا دور سی جتھے بھی گئے نے اللہ نے فتح عطا فرمائی گرامی قدر حضرات ہم مسلمان جدو جنگ یرموک تے گئے یرموک دے میدان دے اندر اللہ نے مسلمانوں کو فتح عطا فرمائی جدو یرموک تے فتح ملی ہے کہ حضرت سیدنا حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ کہ حضرت خالد بن ولید نے صحابہ نو بولا کے مشورہ کیتا کہنے نے یارو اس یرموک دے میدان دے اندر اللہ نے سانو فتح دیتی ہے ہن دسو اسی کیساریہ ول جائیے یا بیت المقدس ول جائیے کیساریہ نو فتح کریے کہ بیت المقدس نو فتح کریے سامنے بیٹھے ہوئے سن حضرت سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ معاذ بن جبل کہنے نے اے ابو عبیدہ بن جراح اگر میرے تو مشورہ من دے ہونا کہ جناب انج کرو اسی ایک خط امیر المومنین فاروق اعظم لکھو انہاں نوں پوچھو حضور دسو ہن کیساریہ جائیے یا بیت المقدس جائیے تسی حضرت عمر نو پوچھو کہ بیت المقدس نو جا کے فتح کریے یا کیساریہ نو فتح کریے قاف دو نقطے والا یا سین الف را اور یا اور ہا کیساریہ فتح کریے علاقہ یا بیت المقدس حضرت ابو عبیدہ بن جراح نے خط لکھیا خط دے کے ایک خادم نے بھیجا فرمایا جا بھائی مدینہ شریف دے اندر غلام جدو خط لے کے مدینے دے اندر آیا مسجد نبی دے اندر صحابہ دا اجتماع ہے امیر المومنین فاروق اعظم منبر تے بیٹھے نے سامنے بین والے وچ عثمان غنی بھی موجود نے حضرت مولا علی بھی نال بیٹھے ہوئے نے حضور دے جلیل القدر غلام سیدنا فاروق اعظم دے کول بیٹھے ہوئے حضرت فاروق اعظم نے فرمایا او میرے پیر بھائیو اے خط آیا ابو عبیدہ بن جراح والوں اللہ نے مسلماناں نوں یرموک دے میدان فتح عطا کر دیتی ہے ہن دسو مشورہ دیو ابو عبیدہ بن جراح نے ساڈے کولوں مشورہ لے آئے او آنے نے دسو پہلے کیساریہ جائیے یا پہلے بیت المقدس جائیے حضرت مولا علی بولے حضرت مولا علی شیر خدا بولے کہنے اے امیر المومنین حضور اگر میرے تو مشورہ پوچھ دے ہو تے انج کرو خط لکھ دیو ابو عبیدہ بن جراح انہاں نوں آکھو کہ ساری آباد چ جائیں پہلے بیت المقدس فتح کر لو جی علی پور چٹھا دی اس جامعہ مسجد اندر بہنے والے سرکار دے غلاموں اے جملہ سننا بڑا دلچسپ جملہ ہے
جدو حضرت علی نے فرمایا اے امیر المومنین خط لکھو حضرت ابو عبیدہ بن جران کہ پہلے لشکر بیت المقدس توڑو پھر کساریہ ول جایا جے. حضرت عمر کہندے نے علی پہلے کساریہ کیوں نہیں جانا بیت المقدس والا کیوں جانے؟ حضرت علی بولے آندے نے ایدی وجہ اے وے کہ میں نبیان دے امام دی زبانی چو سنیا سی سرکار نے فرمایا سی پہلے میرا رب میرے غلامانو بیت المقدس فتح کروائے گا پھر کساریہ فتح کروائے گا. سرکار نے فرمایا سی پہلے بیت المقدس فتح ہوئے گا پھر کساریہ فتح ہوئے گا. بلال صاحب کٹا سونا عقیدہ سی صحابہ دا انہاں نو پتا سی جو گل میرے نبی دی زبانی چوں نکل گئی ہے رب نے اوہی فرما دینی. میں کہا یارا کیوں نہ عقیدہ ہوندا اللہ قرآن وچ خود فرما دے اللہ فرما دے اے کائنات لیو میرا نبی اپنی مرضی نال بول گئی نہیں جدو بول گئے میرے حکم نے نال بول گئے. حضرت فاروق اعظم نے کیا میں گواہی دینا اے علی بالکل میں بھی سرکار کو انجی سنیا خط لکھیا فرمایا جناب ابو عبیدہ پہلے ان کرو بیت المقدس جاؤ پھر جایا جے کساریہ. جدو خط پہنچیا حضرت ابو عبیدہ بن جراح کول ابو عبیدہ بن جراح اے نبی پاک دے او غلام نے جنہ دے متعلق سرکار نے فرمایا ہر نبی دا امت وچوں ایک امین ہوندا ہے فرمایا میری امت دا امین ابو عبیدہ بن جراح امین الامت. کسے دن تذکرہ کراگا بڑا دلچسپ تذکرہ حضرت ابو عبیدہ بن جراح دا. حضرت ابو عبیدہ بن جراح دے کول جدو فاروق اعظم دا خط آیا نا حضرت ابو عبیدہ بن جراح نے خط پڑھیا خط پڑھ کے صحابہ کرام دا مشاورت کر کے فرمانے او مصطفیٰ دے غلاموں امیر المومنین دا خط آ گیا ہے پہلے بیت المقدس ہی فتح کرنا ہے پھر اسی کساریہ ول جاواں گے. گرامی قدر حضرات حضرت ابو عبیدہ بن جراح دی ہن حکمت عملی ویکھنا لشکر بڑا بڑا سی حضرت ابو عبیدہ بن جراح دے کول علماء عرض کی سرکار سارے اکٹھے جانا ہے فرمایا اکٹھے نہیں جانا جناب پھر کیویں جانا ہے فرمایا 5,000 دا دستہ لے کے نکلو 5,000 دا دستہ لے کے نکلو 5,000 دے دستے لے کے غلام نکلے بیت المقدس وال. گرامی قدر حضرات جدو بیت المقدس شہر دا آکے محاصرہ کیتا جدو اس شہر دا آکے محاصرہ کیتا غلامہ نے سرکار دیا 11 دن لنگے کتنے دن 11 دن لنگے مگر فتح نہ ہوئی. جدو 11 دن لنگے دن 10 پورے گزر گئے 11واں دن ہویا فتح نہیں ہوندی پئی 11واں دن غلام آکے ابو عبیدہ بن جراح نو کہندے نے جناب آج 11واں دن تے فتح نہیں ہو رہی. حضرت ابو عبیدہ بن جراح آپ اٹھے نال خالد ابن ولید ول ویکھیا آندے چل ہاں آج دوویں چلیے سی بھی اسی دوویں چلی انشاءاللہ غالباً 2 یا 3 جمعے بعد خالد ابن ولید دا بھی تذکرہ کرنا ایسا. خالد ابن ولید نو نال لے کے ابو عبیدہ بن جراح جدو آئے دیوار دے کول جڑی فصیل بنی ہوئی سی شہر دی دیوار دے کول جدو آئے جدو سرکار دے صحابہ نے اپنے کمانڈرانو ویکھیا تے صحابہ کرام نے اچھی آواز نہ تکبیر دا نعرہ ماریا. کی کیتا جی ایک باری مارو ہاں تسی بھی نعرہ مار لیں دے پھر ایک باری اللہ زندہ باد زندہ باد جنتی جنتی. صحابہ کرام نے جدو تکبیر دا نعرہ ماریا
فتوح شام دے اندر علامہ باقدی لکھ دیں فرماندے نے جدو صحابہ نے تکبیر دا نعرہ ماریا اس انداز نہ نعرہ ماریا رومی سارے لرز گئے آج کئی آندے جی نعرے نال کی ہوندہ میں کہا پتر طریق پڑھ کے دیکھ لے سرکار دے غلامہ دے نعرے نالی کافر کم بجان دے رہنے جدو صحابہ نے نعرہ ماریا تکبیر دا رومی عیسائی کم گئے تھر تھراہٹ جسمان سے تاری ہو گئی رومی کمانڈر دوڑ کے اپنے سب تو بڑے عیسائی راہب کل آئے جیدہ نام سی قمامہ قاف دو نقطیاں والا میم علیف میم اور ہا قمامہ نامی سب تو بڑے راہب دے کول آئے آکے آنے راہب صاحب سانو سمجھ نہیں آ رہی انہاں کیا ہویا کیے آکھل لگے جی کوئی عجیب جا معاملہ ہویا انہوں نے تکبیر دے نعرے مارے نے جدو قمامہ راہب نے جملہ سنے آئے نا آکھن لگا او عیسائیو تو آڈی ہلاکت دے دن شروع ہو گئے آکھن لگے جناب تسی یہ گل کیویں کہہ رہے ہو سب تو بڑا عیسائی راہب بولیا آکھن لگا اس واسطے کہ میں اپنی کتاباں دے چپڑے آئے محمد مصطفیٰ دا ایک غلام آئے گا جڑا کہ نو فتح کر کے ٹر جائے گا محمد مصطفیٰ دا ایک غلام آئے گا جیدی رنگت سرخ ہوئے گی جیدی رنگت سرخ ہوئے گی وہ آکے اس شہر نو فتح کر کے ٹر جائے گا آکھن لگا ایک باری منو لے کے چلو دیوار دے اتے میں انہاں دے کافلے نو تے ویکھاں اے راہب قمامہ آیا فصیل اتے چڑھ گیا چڑھ کے صحابہ کرام تے تابعین والوں انہیں انج کر کے ویکھیا آندہ دسو انہاں دا سلار کیڑا ہے انہاں دا سلار کیڑا ہے انہاں کہ او جڑا ساریاں تو اگے کھلوتا ہے اے بے سلار مسلمانہ دا قمامہ راہب نے آواز دیتی آندہ ہے مسلمانوں جڑا تھوڑا سلارے نا انہوں میرے کول پہ جو اے دیوار دے قریب پہ جو حضرت ابو عبیدہ بن جراح جدو دیوار دے قریب آئے اتے راہب کھڑا سی عیسائی آکھن لگا کی چاندے ہو ان نبی پاک دے غلام دا انداز ویکھی جنگ کرنے دا پہلا کم ویخ آئی ریاست مدینہ پہلا جڑا جملہ حضرت ابو عبیدہ بن جراح نے بولیا حرمایا او عیسائی راہب سن لے میں محمد مصطفیٰ دا غلامہ تے میں تینوں تین چیزاں دی پیشکش کرنے واسطے آیا آکھن لگا دس کیڑی کیڑی پیشکش کرنا چاہے ابو عبیدہ بن جراح نے فرمایا پہلی گل ہی کلمہ پڑھ لے میرے نبی دا غلام بن جا فرمایا پہلی جڑی میری ڈیمانڈ ہے پہلی جڑی تینوں پیشکش کرنا چاہنا فرمایا کلمہ پڑھ لے میرے نبی دا غلام بن جا آکھن لگا اے تے کم اسی نہیں کر سکتے فرمایا پھر دوجی گل اے جزیہ دے لے جزیہ دے کے پناہ حاصل کر لے آندہ اسی اے بھی نہیں کرنی حضرت ابو عبیدہ بن جراح نے تلوار دے دستے تے ہاتھ رکھیا فرمایا جے کلمہ بھی نہیں پڑھنا جزیہ بھی نہیں دینا تو پھر ساڑھے نال لڑائی کرنی میری دے فرمایا پھر اسی لڑائی کرائی راہب حضرت ابو عبیدہ بن جراح وال ویندا رہیا جواب اگو کوئی نہیں دیتا خاموش ہو گیا اینج ویکھدا رہیا ویکھ کے واپس آ گیا حضرت ابو عبیدہ بن جراح پیچھے چلے گئے راہب جدو تھلے آیا آکے آکھن لگا گل سنو ڈرن دی ضرورت نہیں اے بندہ تھوڑا کچھ نہیں جے بگاڑ سکدا راہب کی ان جملے سنیا جائے آندہ اے بندہ تھوڑا کچھ نہیں جے بگاڑ سکدا آکھن لگے کیوں آکھن لگے جیدہ ذکر میں اپنی کتاب اچ پڑھے آئے اے بندہ او نہیں جے کہ جن نے انہوں فتح کرنا ہے او اے بندہ نہیں لڑائی کرو تسی بیکھی جائے گی علامہ باقدی کہنے نے 4 مہینے تک جنگ رہی کنے مہینے تک 4 مہینے تک جنگ کر دے رہے
جنگ کر دے رہے 4 مہینے تک ایک دن عیسائی راہب قمامہ پھر آکے فصیل تے چڑھ گیا فصیل تے چڑھ کے کہنے لگا او مسلمانوں تسی جان دے ہوئے کیڑا شہر ہے سرکار دے غلام کہنے لگے ہاں اسی جان لیا اے مقدس شہر ہے اسی جان لیا اے مقدس شہر ہے عیسائی راہب آکھن لگا جیڑے بندے نے بھی اس شہر دے بارے برائی دا ارادہ کیتا ہے او دے تے اللہ دا غضب نازل ہو گیا ہے لہذا تانوں مشورہ دیاں گا اس شہر کو چھڑ کے واپس چلے جاؤ سرکار دے غلام بولے فرمان لگے سانو متا نہ دے اسی جان لیا اے شہر اوہی ہے جرے وچ مسجد اقصی موجود ہے کہ مسجد اقصی اوہے جتھے میرے نبی نے نبیاں بھی امامت کروائی ہوئی فرمایا اسی جاننے ہیں شہر دی عظمت فرمایا اسی جاننے ہیں اے انبیاء دا مسکن ہے اے راہب سن لے پھر تینوں دعوت دینے ہیں ہجے بھی ویلئی کلمہ پڑھ لے جے کلمہ نہیں پڑھنا تے جزیہ دے لے جے جزیہ بھی نہیں دینا تے پھر تیار ہو جا ساڑھے نے لڑائی واسطے انہیں آکھیا گل سنو کلمہ ایسا نہیں یہ پڑھنا جزیہ بھی ایسا نہیں دینا ہاں حضرت ابو عبیدہ بولے فرمایا جے کلمہ بھی نہیں پڑھنا جزیہ بھی نہیں دینا پھر جنگ واسطے تیار ہو جا راہب نے جدو حضرت ابو عبیدہ بن جراح دا جملہ سنیا آنکھن لگا مسلمانہ دے کمانڈر سن لے تو سال پورا بھی لگا رہے کہ سانو تو ہرا نہیں سکتا فرمایا وجہ آنکھن لگا وجہ ہے ساڑھے شہر میں صرف تو بندہ ہی آکے فتح کر سکتا ہے جدا ذکر ساڑیاں کتاباں مجھے لکھیا ہے ابو عبیدہ بن جراح نے فرمایا دس او بندہ کون ہے آنکھ لگا میں تھانوں نہیں دسنا او بندہ کون ہے فرمایا آپ نے فرمایا پھر کہنا کی چاہنا ہے آدھا میں اینا دس دینا وہ اس بندے دیا نشانیاں ساڑیاں کتاباں مجھے لکھیاں نے فرمایا نشانیاں دس ہاں حاسد آنکھ لگا نشانیاں تسا پوچھتے کی کرنیاں نے جے تسی آنکھو تو میں توانو اس بندے دا نائی دس دینا میں توانو اس بندے دا نائی دس دینا توانو اس بندے دا نائی دس دینا حضرت ابو عبیدہ بن جراح بولے فرمایا دس اس بندے دا نا کیے آنکھ لگا او مسلمانہ دے کمانڈر سن لے جیڑا بندہ آکے بیت المقدس نو فتح کرے گا نا جنہیں حق دے ساتھ اس بیت المقدس دے دروازے دیا چابیاں دا گچھا رکھنا ہے او دا نام عمر بن خطاب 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 کیسا عمر جدا ذکر پہلیاں کتاباں وچ بھی لکھیا ہوا ہے پھر میں ان آخلاؤنا رب شان ودھایا ہے فاروق اعظم دا سب آنکھوں ذرا رب شان ودھایا ہے فاروق اعظم دا کوئی شان نہ آیا ہے فاروق آنکھ لگا ایدہ ذکر اسا اپنی کتاباں جو لکھے اے بندہ خدا دے احکامات پریشان نہیں ہوندہ ڈٹ کے رہندہ ان احکامات دے ہوتے حضرت ابو عبیدہ بن جراح نے جدو عیسائی پادری دا جملہ سنے ہاں فرمایا فتحنا البلد ورب الکعبہ فرمایا جیو دا نام عمر بن خطاب پھر سن لے اللہ دی قسم اسی فتح حاصل کر لئیے فرمایا اللہ دی قسم ہے پھر اساں فتح حاصل کر لئیے آکھن لگا او کیویں فرمایا جدا نہ لینا ہے نا اے تے ساڈا امیر المومنین اے تے ساڈے امیر المومنین راہب آکھن لگا یہ اے امیر المومنین پھر پیچھے ہو جاؤ لڑائی نہ کرو اپنے امیر المومنین نو آکھو آ جان تے چابیاں لے لین آ جان تے چابیاں لے لین حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا ٹھیک ہے
فرمایا سی پیغام بھیجنے ہاں. آپ نے فرمایا دسو جے ساڈے امیر المومنین آ جان تے پہچان لوگے؟ آکھن لگا جڑا تانوں پہلے نہیں آکھیا کہ او دیاں نشانیاں ساڈیاں کتاباں وچ لکھیاں نے، او آئے گا تے میں نشانیاں ویکھ کے جے اوہی ہویا تے پہچان لاں گا. جے اوہی ہویا نشانیاں ویکھاں گے تے پہچان لاں گا. آکھن لگے جے اوہی ہویا نا تے تانوں لڑائی دی ضرورت نہیں پینی، اسی آپے اونوں ویندیاں سار بوئے کھول دیاں گے شہر دے، تو اسی دروازے کھول دیں. حضرت سیدنا ابو عبیدہ بن جراح نے ایک غلام نو بھیجیا جنہ دا نام سی سیدنا میسرہ بن مسروق رضی اللہ تعالی عنہ. بھیجیا فرمایا جاؤ حضرت عمر دی بارگاہ دے اندر آؤ. لو جی ان جملے سنیا جی. لوکاں نے کہیاں نے حضرت علی تے حضرت عمر دیاں بھی لڑائیاں بنا کے رکھیاں. میں کیا ذرا روایت سنی ہوں اس تو بھی ہولی سبحان اللہ تقریر تے ہو ہی جانی ہے. مسجد نبی جدو جناب میسرہ بن مسروق خط لے کے آئے، خط جدو پیش ہویا حضرت عمر بن خطاب نے خط پڑھیا، صحابہ والو بے کے فرمایا مینوں اے پیغام ملیا ہے، خط آیا ہے، بلاندے پہنے. سب تو پہلے جڑا جنا بولے آئے نا او دا نام مولا علی ہے. مولا علی شیر خدا بولے کہنے لگے اے امیر المومنین جو توانو بلاندے پہنے پھر دیر نہ کرو، چھتی کرو، جاؤ بیت المقدس جاؤ. لو جی اے بھی جملے کتاب تاریخ دیاں چ موجود نے. مدینے وچوں نکلن لگے ہیں حضرت عمر نے اپنا نائب جس بندے نو مدینے وچ بنایا ہے او دا نام مولا علی شیر خدا ہے. جے دشمنی ہوندی تے اپنے دشمناں نو بندہ کو اپنا نائب بنا کے جاندا ہے. حضرت عمر بن خطاب نے اپنا نائب مولا علی نو مدینے وچ بنایا تے بنا کے جدو ٹرے حضرت عمر بن خطاب آپ دا نال خادم تے چند ساتھی ہور مدینے وچوں نکلے. اور جی ابھی جملے کتب تواریخ ای نوان دے ریاست مدینہ، کوئی سرکاری پروٹوکول نہیں، کوئی سواریاں دے دستے اگے پیچھے نہیں. 36 لاکھ مربع میل دا حاکم تے کیفیت وے مدینے وچوں نکلے نے ایک سواری. اس تو بھی سبحان اللہ ہولی آکھو تقریر تے ہوئی جانی ہے. اچھا چلو میں انہاں کو انجی آکھ نہ کرنا بھائی ہولی ہولی سبحان اللہ آکھ لو جی. اور میں آکھی نا اونچی آکھو تے بندہ کہ یار مولوی آندہ اونچی سبحان اللہ، پھر اے تے آکھو کرو گا یار ساڈا مولوی چنگا وہ آندہ ہولی ہولی سبحان اللہ آکھو. حضرت سیدنا فاروق اعظم جدو مدینے نکلے ایک سواری تے سواری تے بین والے بندے دو، ایک سواری بندے کدی آپ اتے بیندے نے غلام نال ٹر دے، کدی غلام اتے بے جاندہ ہے تے سواری دی باغ پھڑ کے اگے اگے ٹر دے. اے ریاست مدینہ اے مصطفیٰ دے غلام نے اے ریاست مدینہ بنائیے. گرامی قدر حضرات مدینے جدو سیدنا عمر بن خطاب چلے مدینے جان لگیا سب تو پہلے مصطفیٰ دی قبر مصطفیٰ دے حاضری دیتی، قبر مصطفیٰ دے حاضری دیتی. حضرت اس ابو بکر صدیق دی بارگاہ بھی سلام کیا. گرامی قدر حضرات چلے صبر کر دیا صبر کر دیا جدو جابیہ دے مقام تے آئے تے جابیہ دا جدو مقام آیا اس تو اگے پچھے حضرت عمر بہ کے جا رہے سن. جابیہ دے مقام تو اگے ہون آنا سی سامنے فلسطین اے بیت المقدس آنا سی، اوتھے جا کے عیسائیاں نہ ملاقات کرنی سی. ہون سواری تے بین دی واری غلام دی سی، سواری تے بین دی واری غلام دی سی. جدو ویکھیا غلام نے کہ ہون تے اگو عیسائی پادریاں نال ملاقات ہونی ہے. غلام ہاتھ جوڑ کے کہندا حضور میں تھوڑا غلام ہاں، تسی میرے آقا ہو، حضور تسی انج کرو ہون سواری تے تسی بہ جاؤ میں باغ پھڑ کے اگے اگے ٹرنا. فرمایا اے میرے غلام سن لے میں جس نبی دا کلمہ پڑھیا ہے اس نبی نے مینوں تربیت نہیں دی.
فرمایا میں اپنے حصے دا سفر سواری تے بے کے کر چکیا ہاں فرمایا ہن تو اپنی سواری تے بے جا واگ پھڑ کے میں اگے چلنا ہاں کس شان سے امت کا امام آتا ہے خود وہ پیدل ہے سواری پہ غلام آتا ہے حضرت عمر بن خطاب نے واگ پھڑ لئی واگ موٹے پر رکھیے تے لے کے چل دے جا رہے ہیں سامنے صحابہ کرام آ گئے آ کے استقبال کیتا عیسائی پادری بھی آئے جب عیسائی پادری نے حضرت عمر بن خطاب نو اپنے مکان اپنے اس شہر دی فصیل دے سامنے بلایا تے اتے چھڑ کے دیکھدا پیا سی سارا منظر حضرت عمر رو کے جلدی دے نال راہب تھلے تے تھلے آ کے حضرت عمر بن خطاب نو سر تو لے کے پیراں تک ویکھ رہے کدی سامنے ویکھ رہے پھر سجے پاسے آیا سجے پاسے حضرت عمر نو ویکھیا پھر کھبے پاسے جا کے کھڑا ہو گیا سر تو لے کے پیراں تک ویکھیا پھر آپ نے پیچھے جا کے کھڑا ہو گیا سر تو لے کے پیراں تک ویکھیا چار چمیرے دیکھن تو بعد کہنے لگا اے مسلماناں دے امیر ذرا انج کرو نا اپنے بازو پہ چکو اپنے بازو پہ اٹھاؤ حضرت عمر نے فرمایا کیوں اٹھاوا بازو آنکھ لگا عمر بجائے میں اپنی کتاباں وچ پڑھیا سی جڑا بیت المقدس دیاں چابیاں لین آئے گا نا اس بندے نے جڑا جسم تے لباس پایا ہوئے گا اس لباس نو 14 ٹاکیاں لگی ہون گیاں اے ریاست مدینہ ایدا نا ہی ریاست مدینہ عیسائی راہب کہنے لگا اے عمر اساں اپنی کتاباں وچ پڑھیا ہے جڑا بیت المقدس دیاں چابیاں لین آئے گا او دے جسم تے جڑا لباس ہوئے گا انہوں 14 ٹاکیاں لگی ہون گیاں میں 4 دفعے ویکھ کے پھر کے ویکھ بیٹھا تہاڈے جسم تے جڑا لباس ہے انہوں 12 ٹاکیاں لگیاں نے تو نظر نہیں ہوئیاں حضرت عمر نے جدوں بازو چکے ایک ٹاکی ادھر نظر آئی ہے ایک ٹاکی ادھر نظر آئی ہے اسے ٹائم جیب وچوں چابیاں دا گچھا کڈ کے حضرت عمر دے ہاتھ تے رکھ کے آکھن لگا تہانوں مبارک ہوئے تہانوں مبارک ہوئے اللہ یا اللہ اچھا بھی 4 تو 5 منٹ اور دیں دے ہو میں 4 تو 5 منٹ ہو وگرنہ میں چاہتا کہ تھوڑا جا اگے تک میں لے آمہ درہ مسجد اقصی اس واقعہ اگے تھوڑا جا لے آمہ ناراض تو نہیں نہ ہوگی 4-5 منٹ تھوڑا مہربانی اچھا اے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے اس نو فتح فرمایا وقت گزر دا رہا اے بیت المقدس مسلمانہ دے قبضے بچ رہا پھر ایک وقت آیا جدو 492 ہجرین 423 شبان 492 ہجرین ادھے اتے بیت المقدس دے ہوتے عیسائی فوجہ نے آکے قبضہ کر لیا عیسائیاں قبضہ کر لیا اور مسلمانہ دا قتل عام کیتا 70,000 مسلمانہ نے قتل کیتا ہے نا عیسائیاں انہاں دی تاریخ بڑی پرانی ہے شروع تو مسلمانہ دے ہوتے ظلم کر دے آ رہے ہیں جب ہن فلسطین دے ہوتے ظلم کیتے جا رہے ہیں مسلمانہ دے ظلم جب کیتے 70,000 مسلمانہ نے انہاں نے قتل کیتا اچھا 522 ہجرین 522 ہجرین سلطان اماد الدین محمود زنگی اماد الدین محمود زنگی سلطان نور الدین زنگی دے والد انہوں نے جدو حکومت سنبھالی نا انہاں جدو حکومت سنبھالی اس ٹائم تک 30 سال دا عرصہ بیت چکیا سی اس بیت المقدس تے عیسائیاں دے قبضے دا جدو اماد الدین زنگی دا وصال ہویا تو بعد اندر حکومت سنبھالی سلطان نور الدین زنگی نے جنہوں نے میرے نبی نے خواب فرمایا سی
انشاءاللہ کدی عرض کرانگا لیکن ادھر نہیں جاندہ سلطان نور الدین زنگی ایک دن اپنے ایک کمانڈر نو نال لیا جدا نام ہے سلطان صلاح الدین ایوبی صلاح الدین ایوبی نو نال لے کے نا ایک کمرے وچ آئے تے کمرے وچ آ کے نا سامنے ایک بڑا بڑا کوئی چیز پئی سی او دے اوتے کپڑا دتا صلاح الدین ایوبی عرض کرتے ہیں حضور اے کی ہے نور الدین زنگی ٹردیاں قریب ہوئے تے جا کے او دے اوتے اج کپڑا کھچیا جدو کپڑا کھچیا تے ویکھیا ایک ممبر بڑا عالی شان ممبر ایک پیا صلاح الدین ایوبی کہندے نے حضور اے کی ہے جدو صلاح الدین ایوبی نے پوچھے حضور اے کی ہے تے نور الدین زنگی دی اکھاں چوں پانی دا سیلاب امڑایا روک کے کہندے نے اے صلاح الدین اے ممبر ہے حضور ممبر تے مینوں بھی نظر آ گیا پر کادے واسطے فرماندے نے میرا دل سی کہ میں بیت المقدس نو فتح کراں تے اے ممبر بیت المقدس وچ رکھ کے خطبہ دیاں میری تمنا سی کہ میں اتھے رکھ کے خطبہ دیاں تے جڑے جملے بولے کہنے لگے میری تمنا ہے کہ بیت المقدس فتح ہوئے مسلمانہ دے کول آوے اے ممبر میں رکھا او دے اتے تے ممبر تے چڑھ کے خطبہ دیندہ ہوا تے خطبہ دیندیاں میں موت آ جائے بس میری تمنا ہے اچھا جی ایک گل کر دینا صلاح الدین ایوبی بھی رو پیا سن کے گل تے نور الدین زنگی بھی رو پیا روندیاں سلطان نور الدین زنگی نے فرمایا اے بیٹا صلاح الدین میرا ایک گل یاد رکھی حضور حکم ہوئے آپ نے فرمایا بیٹا زندگی دا پتہ نہیں کنے پہلے جانا ہے کنے بعد اندر جانے فرمایا بیٹا تمنا تے میری بڑی ہے کہ میں اس علاقے نو فتح کراں اے ممبر اس بیت المقدس وچ رکھاں تے اس مسجد جا کے نماز پڑھاں جتھوں میرے نبی عرشاں ول گیا سا پر بیٹا اگر میری زندگی میں وفا نہ کی تھی کہ بیٹا ایج کری یاد رکھی تو اپنی اکھاں بند نہ کری اپنی اکھاں کھول کے رکھی اے بیٹا صلاح الدین اس شہر نو تو فتح کرنا ہے اس علاقے نو تو فتح کرنا ہے صلاح الدین ایوبی لو میں عرض کر دنے حضور تسی ایک عادل بادشاہ اللہ تانوں لمبی زندگی عطا کرے یقیناً تسی فتح کرو گے یقیناً اے ممبر مسجد وچ رکھ کے دیتے خطبہ دیو گے گرامی قدر حضرات لیکن تاریخ والے کہنے نے کچھ عرصے تو بعد سلطان نور الدین زنگی دا وصال ہویا وصال تو بعد صلاح الدین ایوبی نے کدو تخت حکومت سنبھالیا صلاح الدین ایوبی کدی کسے علاقے جنگ کر دے نے کدی کسے علاقے وچ جنگ کر دے جنگا کر دیا بیت المقدس والا جانیا رستے دے اندر جتنے علاقیاں تے عیسائیاں قبضہ کیتا سی صلاح الدین ایوبی انہاں سارے علاقیاں تو عیسائیاں دی حکومت واپس لیندیاں 14 سال دے عرصے وچ بیت المقدس پہنچ گیا ہے 14 سال دے عرصے دے اندر بیت المقدس دے علاقے وچ آیا گرامی قدر حضرات کتاباں جڑے جملے موجود نے اننے ریجینال ایک عیسائی بادشاہ سی اودے علاقے وچوں مسلماناں دا ایک لشکر ایک قافلہ گزردا پیا سی جڑا مکے ول حج واسطے جا رہا سی اس بے ایمان ریجینال نے کیتا کہ مسلماناں دے قافلے تے حملہ کیتا انہاں وچ بیبییاں وی سن بندے وی سن جڑے حج واسطے جا رہے سن ریجینال دا اس ظالم عیسائی حاکم نے مسلماناں نو ماریا بھی انہاں کولوں مال بھی کھویا کہ ایک مسلمان نو ماردا سی پیا تے مار دیا اس ظالم نے آکھیا او مسلمانوں تسی آندے ہو نا کہ تسی کلمہ محمد مصطفیٰ دا پڑھ دے ہو تسی او دے امتی ہو جے تسی محمد دے امتی ہو نا تے اپنے نبی نو آکھو تھاڈی مدد کرے اس ظالم عیسائی نے آکھیا اپنے نبی نو کہو تھوڑی مدد کرے نالے یہ جملہ کہہ کے کہکا مار کے ہسیا او عیسائی دی نال روایات چاہندے اے جملے سلطان صلاح الدین ایوبی تک پہنچ گئے کہ ریجینال نے اے جملے آکھے صلاح الدین ایوبی نے تلوار کے دستے تے ہاتھ رکھیا ہاتھ رکھ آندا اے قادر مطلق تیری عزت دی قسم ہے اونی دیر تک میں بسترے سے سوا گا نہیں جب تک اس ریجینال نو اپنے ہتھاں نال قتل نہیں کر دے گا
ہتھاں نال اس ریجینالڈ نو قتل کر دیاں گا۔ اے مسلمان حکمراناں دی غیرت، اینوں آندے نے غیرت ایمانی۔ دعا کرو اللہ ساڈے مسلمان حکمراناں نو بھی غیرت ایمانی عطا کرے۔ یا اللہ ساڈے مسلماناں نو فاروق اعظم دی غیرت ایمانی چ کچھ خیرات عطا فرما دے۔ ساڈے مسلمان حکمراناں نو نور الدین زنگی والا جذبہ عطا کر دے، صلاح الدین ایوبی والا جذبہ عطا کر دے۔ صلاح الدین ایوبی نے گرامی قدر حضرات قسم کھا کے آکھیا اللہ کی قسم ہے اونی دیر تک اپنے اس تخت پہ آ کے سواں گا نہیں، اپنے اس شانہ والے بستر پہ آ کے سواں گا نہیں جب تک اس ریجینالڈ نو قتل نہیں کراں گا۔ وقت گزر رہا، وقت گزر رہا، پھر جب جنگ ہوئی ہے نا کہ سلطان صلاح الدین ایوبی کے سامنے ریجینالڈ جب سامنے آیا ہے کہ صلاح الدین ایوبی نے ایتھوں گرے بہان تو کھڑے آئے کہ تلوار کٹ کے انج فرما کے آکھیا او بدبختا آندا سے اپنے نبی نو آکھو مدد کرو، آوے میرے نبی نے آج ساڈی مدد کر چھڈی اے دیکھ میرے نبی نے مدد کیتی ہے۔ اللہ یا گرامی قدر حضرات 15 رجب 583 ہجری نو بیت المقدس دے بار صلاح الدین ایوبی نے گھراؤ کر لیا، کافر اندر پہ گئے، مسلمان بار اللہ تعالیٰ نے مسلمانوں نے فتح عطا کی تھی۔ اس ٹائم عیسائیاں دی تعداد سی 60,000 جیڑی بیت المقدس دے اندر موجود سی، فصیل دے اندر جیڑی سی 60,000 عیسائی اندر سن۔ تے پھر سجنا دنیا والیاں نے دیکھیا ہے جمعہ دا دن سی 27 رجب سی، شبان دے مہینے 15 شبان نو محاصرہ کیتا، شبان تو بعد رجب تو بعد 15 رجب نو محاصرہ کیتا تے 27 رجب نو اللہ تعالیٰ نے مسلمانوں نو فتح دیتی، چابیاں لیا کے سلطان صلاح الدین ایوبی دے ہاتھ میں رکھ دیتی۔ انج دے مسلمان حاکم سن یار جڑے مسلماناں واسطے اٹھ دے سن۔ بیت المقدس نو فتح کرایا سلطان صلاح الدین ایوبی نے۔ آج بھی مسجد اقصی کو صلاح الدین ایوبی دا انتظار کر دی پئی، نور الدین زنگی دا انتظار کر دی پئی ہے، حضرت عمر دا انتظار کر رہی۔ او مسلمان پاکستان دے حکمرانوں، آج تو انہوں مسجد اقصی دے وچ رہن والیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں تو انہوں آوازاں دے رہی ہیں۔ ویکھیا ویڈیوز کلپ دے اندر چھوٹیاں چھوٹیاں بچیاں چھوٹے چھوٹے بچے پکار کے کہہ رہے ہیں اے پاکستان دے مسلمانوں ساڈی امداد کرو، اے مسلمانوں ساڈی امداد کرو۔ یارو میں پوچھنا اپنی حکومت دے کولوں اے ایٹم بم کادے واسطے رکھے؟ یہ سانو صرف 14 اگست نو کھڈ کے باہر وکھاندے ہو بھی ساڈے کولے بھی ہیں، انہاں دا کی فائدہ یار جے مسلماناں واسطے چل ہی نہیں سکدے۔ گرامی قدر حضرات دعا کرو اللہ ساڑھے مسلمان حکمرانوں نو غیرت ایمانی نصیب فرمائے۔ انشاءاللہ آئندہ جمعے دے اندر حقوق زوجین میاں بیوی دے حقوق اس دے حوالے نال عرض کروں گا تے میں گزارش کروں گا اگر تھوڑی دیر پہلے آ جاؤ تو مسائل اچھے ہوندے نے، خصوصاً ہے زندگی گزارنے دے معاملے دے اندر میاں بیوی دے حقوق۔ احباب جلدی تشریف لے آنا جی، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔